جیہڑی مر کے بندہ ہمیشہ زندہ رہندا ای۔ ایہدا نشہ قانون دے غلام نوں نہیں، کالی کملی والے دے غلام نوں رہندا ای۔ السلام علیکم، جیندے رہو، وسدے رہو۔ میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی بڑی ہی زبردست اور بڑی ہی بہترین فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور اس فلم دے اندر سلطان راہی نے شاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا اور تہانوں پتہ ہے سلطان راہی تے سلطان راہی ہے۔ 12 اکتوبر 1984 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم سجاول ڈاکو۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ تے اس فلم دا جیہڑا موضوع ہے، قیام پاکستان توں قبل جدوں اس خطے تے انگریزاں دا قبضہ سی تے آزادی دی تحریک چلی سی، اس دا اک کردار ہے سجاول ڈاکو۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ میں تینوں معاف کر کے۔ اور سلطان راہی نے اس فلم دے اندر ٹائٹل رول سجاول ڈاکو دا کردار ادا کیتا ہے۔ رانی نے اس فلم وچ حسب معمول ہیروئن دا کردار ادا کیتا ہے۔ نفرت نہیں، میرا پیار ویکھ۔ جس دا نام زیبو ہوندا ہے۔ مصطفیٰ قریشی نے۔ اچھا، تے سجاول ڈاکو توں۔ اس فلم دے اندر محمد خان دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ انگریز فوج وچ کپتان ہوندا ہے۔ ہمایوں قریشی۔ اب ہم سمجھا۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر انگریز جنرل دا کردار ادا کیتا ہے۔ شگفتہ۔ دی صورت نہ ویکھاں، مینوں نیندر ہی نہیں۔ شگفتہ نے اس فلم دے اندر سلطان راہی دی بھین دا کردار ادا کیتا ہے تے اوہدا نام نوراں ہوندا ہے۔ اقبال درانی۔ ہم ہر قیمت پر یہ۔ اقبال درانی نے اس فلم دے اندر جنرل دا کردار ادا کیتا ہے، جس نوں سلطان راہی قتل کر دیندا ہے اور اس دی جگہ ہمایوں قریشی ادھی فلم وچ آندا ہے۔ کوکب ڈار نے ہمایوں قریشی دی بھین دا کردار ادا کیتا ہے۔ ننھا۔ تے سجاول دا پسینہ ڈگے گا۔ ننھے نے اس فلم وچ کامیڈی کیتی ہے اور پہلے اک نشئی ہوندا ہے اور بعد وچ اوہ مجاہد بن جاندا ہے۔ حبیب۔ توں پہلے ایہناں تے سوچ کہ موجو۔ حبیب نے موجو جٹ دا کردار ادا کیتا ہے، جس دیاں دوواں باہواں کٹیاں ہوندیاں ہن۔ جگی ملک۔ سردار، اس بھنگڑ دا وساہ نہ کھائیں۔ جگی ملک نے اس فلم دے اندر اک مجاہد دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ بعد ہی غدار ہو جاندا ہے۔ سجاد کشور۔ دھی رانی قوم تے ملک نال۔ سجاد کشور نے اس فلم دے اندر نوکر دا کردار ادا کیتا ہے، جیہڑا محمد خان تے زیبو دا نوکر ہوندا ہے۔ اس توں علاوہ نصراللہ بٹ۔ میں فرنگی نوں اپنے ملک دیاں آخری حداں تک پہنچن لئی۔ نصراللہ بٹ the وی اک سین ہے، اوہ قتل ہو جاندا ہے انگریز فوج دے ہتھوں۔ فرنگی تے کالے قانون دا غلام، اسی کالی کملی والے دے غلام۔ تیرا منہ فرنگی ول، ساڈا منہ مدینے۔ اس فلم دے ہدایتکار ہن آغا حسینی، فلم ساز آغا حسینی۔ ایہدا میوزک دتا ہے نذیر علی نے۔ ایہدی جیہڑی کہانی ہے اوہ عزیز میٹھی دی ہے تے مکالمے عزیز میٹھی تے ناصر ادیب نے لکھے ہن۔ اس فلم دے شعر ہن خواجہ پرویز، گلوکار نور جہان تے مہناز، کیمرہ مین سجاد رضوی۔ تے اس دا جیہڑا بیسٹ سانگ اس فلم دا، سج بن کے تیرے لئی آئی، نور جہان دی آواز وچ۔ ویسے تے چھ گانے سن، لیکن سب توں بہترین جیہڑا گانا وے، اوہ ایہہ وے۔ اور زمرد نے اس فلم دے اندر اک گانا کیتا ہے صرف، اس توں علاوہ اوہدا کوئی کم نہیں ہے۔ اور اس توں علاوہ اس فلم دے اندر، جیسا کہ میں تہانوں پہلے دسیا، ٹائٹل رول اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اور تہانوں پتہ ہے سلطان راہی تے فیر سلطان راہی ہے، بڑی اچھی ایکٹنگ کیتی ہے اس نے۔ اوہ انگریزاں دے خلاف لڑدا ہے، اک مجاہد ہوندا ہے۔ لوکاں دی نظر وچ مجاہد تے انگریزاں دی نظر وچ اک ڈاکو۔ ننھا وی نشئی ہوندا ہے اور جدوں موجو جٹ حبیب اوہنوں تبلیغ کردا ہے تے اوہ مجاہدین دا ساتھی بن جاندا ہے۔ شگفتہ نے اس فلم دے اندر، جیسا کہ میں تہانوں پہلے دسیا ہے کہ نوراں دا کردار ادا کیتا ہے اور سلطان راہی دی بھین ہوندی ہے۔ اوہدا وی کوئی خاص کم نہیں ہے، دو چار سین ہن۔ اور اس توں علاوہ زیبو رانی دا وی کوئی خاص کم نہیں ہے، گانے دو چار۔ ہاں، رانی دا اک سین ہے بڑا بیسٹ ہے، جس دا اگے جا کے میں ذکر کراں گا۔ اوہ اس فلم دا سب توں بیسٹ اور سب توں بہترین سین ہے اس فلم دا۔ بیسک ایہہ جیہڑی فلم اے، ایہہ مصطفیٰ قریشی تے سلطان راہی دی اے۔ مصطفیٰ قریشی نے اک انگریز کپتان دا کردار ادا کیتا اے، جیہڑا کہ مسلمان ہونے دے باوجود انگریز فوج وچ ملازمت کردا اے اور کپتانی تے عہدے تے پہنچدا وے۔ تے موجو جٹ جدوں تبلیغ کردا اے لوکاں نوں، تاں انگریز نوں ایہہ گل کھٹکدی اے، اوہ اوہنوں گرفتار کر کے لے جاندے نیں، سجاول ڈاکو دا پتہ پچھدے نیں تے اوہنوں تشدد کر کے اوہنوں ہلاک کر دیندے نیں۔ ایدھر جیہڑا مصطفیٰ قریشی ہوندا اے، اوہدی ڈیوٹی وی اوسے علاقے لگدی اے جس علاقے سجاول ڈاکو ہوندا اے۔ اوہناں دی اکھ مچولی ہوندی اے۔ سلطان راہی، سجاول ڈاکو تے محمد خان دی اکھ مچولی ہوندی اے۔ اک دوجے نال ٹکراؤ ہوندا نے، اک دوجے دے نال اوہ لڑدے مردے نیں۔ کوکب ڈار نے اس فلم دے اندر ہمایوں قریشی دی بھین دا کردار ادا کیتا اے۔ جدوں انگریز جرنیل جیہڑا اقبال درانی ہوندا اے، اوہ قتل ہو جاندا اے تے اوہدی جگہ فیر لین واسطے، ہر فلم دی طرح تسی بہت ساریاں کہانیاں، بہت ساریاں فلماں چ ویکھیا ہوئے گا کہ اک جرنیل قتل ہو جاندا اے، یا تے اوہدی دھی ہوندی اے یا اوہدی بھین ہوندی اے، جنہوں ڈاکو اغوا کر کے لے جاندے نیں اور تاوان دے بدلے مجاہدین رہا کراندے نیں۔ بے شمار فلماں چ تسی ایہہ سین ویکھے ہون گے۔ اور کمال رائٹر سن ساڈے وی، الحمدللہ، بڑے کمال رائٹر سن، جنہاں نے اک ہی کہانی نوں کوئی 150 دفعہ، 1000 دفعہ اس سکرپٹ تے کہانی وی نام بدل کے، کریکٹر اتے تلے کر کے اوہ کم چلا لیندے سن۔ کمال دے رائٹر سن ساڈے۔ اور زیبو جیہڑی رانی ہوندی اے، اوہ سلطان راہی دے نال محبت کردی اے۔ اوہنوں جدوں پتہ چلدا اے کہ میرا بھرا سجاول ڈاکو نوں گرفتار کرن آیا اے، تے اوہنوں بہت دکھ ہوندا اے۔ اور اس دوران جیہڑا سجاول ڈاکو ہوندا اے، اوہ گرفتار ہو جاندا اے۔ اوہنوں گرفتار کر کے قلعے چ لے جاندے نیں، اوتھے جا کے اس تے تشدد کردے نیں۔ اور جدوں تشدد کردے، تہانوں پتہ فیر اک ساتھی آ جاندا اے، ننا آ جاندا اے، اور ننا آ کے اوہنوں پوری پلٹن نوں، یعنی کہ اک قلعے دے اندر ننا کلا داخل ہو جاندا اے، اوہ اتھوں اوہنوں آزاد وی کرا لیندا اے اور اوتھے گرفتار وی ہو جاندا اے اور سلطان راہی بچ کے آ جاندا اے۔ کئی فلماں تسی ایہہ سین ویکھے ہون گے کہ اک ساتھی نکلدا اے اور گرفتار کروا کے پورے قلعے چوں، یعنی کہ پوری پلٹن ہوندی انگریزاں چ، اور ننا آندا اے اور آ کے سلطان راہی نوں لے جاندا اے۔ بڑی حیرت ہوندی اے۔ بہرحال، ایہہ سین وی اس فلم وچ دکھایا گیا وے۔ اور جیسا کہ تہانوں پہلے دسیا کہ اس فلم دا جیہڑا بیسٹ سین اے، سب توں بہترین سین اے، جدوں انگریز کرنل دی بھین ہوندی اے کوکب ڈار، کوکب ڈار نے ہمایوں قریشی دی بھین دا کردار ادا کیتا اے، جیہڑی انگلستان توں ہندوستان آ رہی ہوندی اے اور رستے چ اوہنوں سجاول ڈاکو اغوا کر لیندا اے۔ سجاول اوہنوں یرغمال بنا لیندا اے اور اوہناں دے بدلے اپنے کجھ مجاہدیناں نوں، اپنے دوست ننے نوں جیہڑا تے گرفتار ہوندا اے، اوہنوں رہا کرانا چاہندا اے۔ ننے توں رہا تے کر دیندے نیں، لیکن اس دیاں ٹنگاں وڈھ دیندے نیں اور معذور جیہڑا نا ننا اوہناں دے حصے چ آندا اے۔ سجاول جیہڑا ہوندا اے، اوہ خود آندا اے اور آ کے انگریز جیہڑا کرنل ہوندا اے، اوہدی بھین نوں چھڈن آندا اے اوہ۔ پر ایتھے ہمایوں قریشی ہر فلم دی طرح چال چلدا اے اور ننے دیاں دونوں ٹنگاں وڈھ کے اس دے حوالے کر دیندا اے۔ خیر، اوہ سلطان راہی جدوں اوہنوں لے کے جا رہیا ہوندا اے، کرنل حملہ کردا اے اور اس حملے دے دوران، کیونکہ تہانوں پتہ اے ہر فلم دی طرح جیہڑی کڑی اوہناں دی قید دی ہوندی اے، اوہ تے متاثر تے ہوندی اے نا، فیر تہانوں پتہ اے ہیرو کولوں، اوہ سجاول کولوں بڑی متاثر ہوندی اے۔ اور جدوں کرنل اوہدے اتے گولی چلان لگدا اے تے اوہ ہر فلماں دی طرح اوہ سامنے آ جاندی اے اور آ کے اپنی جان دے کے سجاول نوں بچا لیندی اے۔ اور میں جیسا تہانوں پہلے دسیا اے کہ اس فلم دا جیہڑا بیسٹ سین اے، اوہ رانی جدوں فلم وچ گرفتار ہو جاندی اے۔ اس سین دے دوران رانی نے بڑے ہی زبردست ایکسپریشن دتے نیں اور کمال دی ایکٹنگ کیتی اے۔ اور اس فلم دا سب توں بیسٹ سین اے جیہڑے رانی دا گرفتار ہونے توں بعد اوہدی ایکٹنگ اے۔ فیصلہ کن دن آ جاندا اے جدوں انگریز جنرل جیہڑا ہوندا اے، اوہ رانی نوں چک کے لے جاندا اے اور نوراں نوں گرفتار کرن آندا اے، لیکن نوراں دی جگہ جیہڑی رانی زیبو ہوندی اے، اوہ کہندی اے کہ میں سجاول دی بھین ہاں اور میرا نام نوراں اے۔ اس طرح اوہ گرفتار کر کے لے جاندے نیں۔ جدوں مصطفیٰ قریشی نوں پتہ چلدا اے کہ اوہدی بھین گرفتار ہو گئی اے، اوہدی کرنل دے نال تکرار ہوندی اے اور اس تکرار دے دوران اوہ اپنی وردی تے پھل لاہ کے سٹ دیندا اے اور بغاوت دا اعلان کردا اے۔ اوہنوں گرفتار کرنے دی کوشش کردے نیں، اوہ فرار ہو جاندا اے اور اس طرح کر کے اوہ مجاہدین دا ساتھی بن جاندا اے۔ لڑائی ہوندی اے اور اس لڑائی دے دوران سب نوں جیہڑا سجاول ڈاکو ہوندا اے، اوہ قتل کر دیندا اے۔ اور زیبو بچ جاندی اے، نوراں بچ جاندی اے۔ محمد خان جیہڑا ہوندا اے، اوہ سلطان راہی سجاول نوں بچاندے ہوئے شہید ہو جاندا اے۔ اور اس طرح کر کے ایہہ فلم اپنے اختتام تے پہنچدی اے۔ اس کہانی تے بے شمار فلماں بنیاں نیں، سین ٹو سین کاپی ہن اور بڑا دکھ ہوندا اے۔ تسی ایہہ فلم ویکھنا چاہو تے ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں کرو لائک، سبسکرائب تے شیئر، تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔